ایہہ پنجابی اکھان نہیں بئی شورے نال رسی آں تے بوٹی نال منی آں؟ ایہدا مطلب میں تہانوں مڑ کدی سمجھاساں۔ نالے بدا صاحب، ایتھے گل میں کیوں کیتی آہی؟ میں تہانوں وکھانا ایہہ چاہندا بس جٹ جیہڑے بندے جیہڑے نا سدھے سدھے ہاں۔ ایہہ ویکھدے پئے ٹکرے دے بوہلا اتے سلونا تے نال چاہ سرک کے اسی اپنا نظام چلاندے پئے ہاں۔ انہاں نکیاں نکیاں کڑیاں چ میں وی مسیتی آ گیا۔ میری روزانہ the routine ہے کہ میں سحری کرن توں بعد اور روزہ بند ہون توں ادھا گھنٹہ پہلے مسیتی آ ویندا، اللہ نال جیہڑیاں کوئی گلاں باتاں کرنیاں نے اپنیاں آ کے کر لئیاں۔ اذان دتی، نماز پڑھی تے ٹر گئے گھر۔ مینوں اک ہور بڑی بیماری ہے، بس سحری کر کے میرے کول نا سون نہیں ہوندا۔ ایہہ وی مینوں اک بڑی وڈی بیماری ہے۔ پہلے تے میں بکریاں نوں کدائیں ہور بنھی رکھیا ہے، مڑ اللہ کیتا کوئی مینہ کھلوتا ہے تے میں ہن جیہڑا انہاں نوں باہر کڈھیا ہے۔ بکریاں نوں میں جیہڑے پٹھے پاندا ہاں نا ریڑھی اتے، جیہڑے بچ وین میں او اگوں چا کے جا کے نا نکے پھل نہیں جیہڑے ساڈے وڈے ڈنگراں دے، انہاں نوں جا کے سٹ آؤنا۔ انج ہوندا ہے او پٹھے خراب نہیں ہوندے تے نکے پھل جیہڑے نے وی کھا ویندے نے۔ پٹھے کتر رہیا تے مینوں چیتا آیا بئی میں ویڈیو وی بنانا ہے۔ دراصل میں اجے نواں نواں ولاگر آں نا، تے مینوں کوئی گل یاد نہیں رہندی بئی ایتھوں دی وی ویڈیو بنانی ہے تے ایتھوں دی وی ویڈیو بنانی ہے۔ لے با، افطاری دا سامان لگ گیا ہے چٹائی اتے تے بہہ گئے۔ میں آکھیا تہانوں ویڈیو بنا کے وکھا چھڈاں بئی ایہہ کوئی تھوڑا جیہا سامان ساڈے کول افطاری آلا ہئی، چوکھے آلی گل کوئی نہ۔ مینوں مڑ یاد آیا با تھوڑا اتاں اڑ کے نا بھانڈے اتے تہانوں ویڈیو بنا کے صحیح وکھاواں بئی ایہہ کجھ بنے ہوئے، دوروں تہانوں دسیا نہیں۔ ملدے آں نویں ویڈیو نال، رب راکھا۔